السلام علیکم، کی حال چال ہو جی؟ ٹھیک ٹھاک جو میرے سنن والے، مینوں ویکھن والیاں دا؟ اللہ پاک تے یقین تے ایمان ہونا کہ سب خیریت نال ہون گے، اللہ پاک نے اوہناں نوں صحت تے تندرستی دتی۔ اچھا جی، اج ولاگ بنا رہے آں جی۔ مہنگائی بہت ہو گئی آ۔ مہنگائی نے اینا کو برا حال کر دتا بئی ماڑے بندے دا تے بالکل جینا ہی مشکل ہو گیا۔ آٹا مکدا تے جے آٹا آؤندا تے دال مک جاندی آ، دال آؤندی آ تے گھیو مک جاندا، گھیو مکدا تے چینی وی مک جاندی آ۔ ساریاں لیاؤندیاں کردیاں جے تھوڑا جیہا سدھا پدھرا ہوندا بندہ تے اودھروں بل آ جاندا بجلی دا، ٹھیک آ۔ تے ماڑا بندے نوں بل کوئی 10-15 ہزار روپیہ آ جاوے تے اوہدا تے سارا وڑ جاندا ہر چیز۔ اچھا، اوکھیاں سوکھیاں ہو کے چلو جدوں پھڑ پھڑا کے جے بل تاردا بجلی دا تے گیس دا آ جاندا، گیس دا جے پھڑ پھڑا کے تاردا تے پانی دا بل آ جاندا، نیانیاں دیاں فیساں آ جاندیاں۔ غریب آدمی کی کرے؟ کچھ نہیں کر سکدا۔ اچھا، فیر نا اسیں آں پاکستانی تے اتوں ہے پنجابی آں، فیر آپاں وی جگاڑ لایا، ٹھیک آ۔ تے جگاڑ تہانوں وکھاؤنے آں آپاں کی لایا وا۔ امید آ بئی تہانوں پسند آؤ گا۔ ایہہ دماغ دا کم وا، کوئی فزیکل کم نہیں گا، ایہہ دماغ دا تے دل دا کم وا، سوچ کے سا۔ اچھا جی، پہلے لیاندیاں سی پاپڑیاں۔ پاپڑیاں جیہڑیاں نیں ساڈے جسم دی نمکیات نوں پورا کرن گیاں۔ جے کتے لون گھٹ ہویا، مرچ گھٹ ہوئی، اوہنوں ایہہ پورا کرو گی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ چیک کرو، ایہہ نیں پاپڑیاں۔ میں کہیا جسم چ نمکیات تے پوری ہووے۔ فیر آہ نیں کھجوراں۔ ٹھیک آ، ایہہ ویکھو کھجوراں۔ کھجوراں کھاواں گے تے جسم دے وچ طاقت آؤ گی، خون دی کمی پوری کرو گی تے جیہڑے کوئی گھاٹے وادھے آ، اوہنوں ایہہ پورا کرو گی۔ تیسرے نمبر تے لیاندی آ جی، ایہہ ویکھو سٹنگ۔ ٹھیک آ، سٹنگ۔ ہن تسیں آکھو گے بئی ایہدا مہنگائی نال کی تعلق آ؟ بھائی، ایہہ چیزاں کھاواں گے تے آہ پیواں گے، ٹھیک آ، پیواں گے تے جسم چ انرجی آؤ تے بجلی طرح جسم کم کرو گا، تے بجلی طرح جسم کم کرو تے اسیں کم کراں گے، کم کراں گے، محنت کراں گے تے پیسے لیاواں گے، پیسے لیاواں گے تے بل تاراں گے، نیانیاں دے فیساں داں گے۔ ٹھیک آ۔ ایہہ کر کے میرے ویرو تے مترو بیلیو، ایہہ سب نوں بہترین حل وا۔ ایہہ چیزاں کھاؤ تے پیو تے اپنے آپ نوں ایکٹیو کرو تے جڑ جاؤ بس۔ محنت کرو جنی ہوندی آ۔ نہ ایہہ مہنگائی سست پیاں گھٹنی آ تے نہ چست پیاں۔ ایہدا بہترین حل آ جیہڑا میں تہانوں طریقہ دس دتا۔ باقی کوئی تہاڈے ذہن دے وچ ہور وا تے تسیں دس سکدے جو بھائی، لیکن میرے کول آہ طریقہ بئی کھاؤ پیو تے انرجی پیدا کرو تے جڑ جاؤ بس کم نوں۔ ایہہ نہ مہنگائی ساڈے اوداں پیاں ختم ہونی آ۔ ٹھیک آ، ایہناں جیہڑیاں نیں انگریڈینٹ دسیاں تہانوں چیزاں، ایہناں توں عمل کرو تے انشاءاللہ تہاڈی مہنگائی کافی حد تک گھٹ ہو جائے گی۔ نہ ہوئی تے فیر اللہ مالک آ، کر دو گا، نہیں تے عوام، حکومت تے لگی عوام دے مگر، کر دو گی اوہناں دا بیڑا اگے پچھے۔ ٹھیک آ جی، ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو تے ویر نوں دعاواں یاد رکھو۔ تسیں لوکاں لئی بھلائیاں کرو، لوک تہاڈے لئی بھلائی کرن۔ تے دعا، اللہ پاک اس مشکل گھڑی دے وچ ساریاں دی مدد فرمائے۔ تے سانوں چنگے تے نیک کم کرن دی توفیق دے۔ اللہ حافظ۔